ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے، دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے۔ رب فرمایا موسیٰ تینوں میں اپنی دید کرانی نہیں، رب فرمایا موسیٰ تینوں میں اپنی دید کرانی نہیں، اے دید بس میں لکائیے سونے مدنی دے واسطے، اے دید بس میں لکائیے سونے مدنی دے واسطے، تو جگ دی کھیڈ رچائیے سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے۔ ہر جاؤ تے قدم نبی دا، لوح و کرسی تے قلم نبی دا، ہر جاؤ تے قدم نبی دا، لوح و کرسی تے قلم نبی دا، جنت بھی رب نے سجائی سونے مدنی دے واسطے، دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے، حکم انہاں دے اج بھی چل دے، اج بھی انہاں دے دیوے بل دے، حکم انہاں دے اج بھی چل دے، اج بھی انہاں دے دیوے بل دے، کنہ دے جنہاں نے ہر شے لٹائی سونے مدنی دے واسطے، جنہاں نے ہر شے لٹائی سونے مدنی دے واسطے، دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے۔ دن محشر دا جد ہے آنا، اس ویلے رب نے اے فرمانا، دن محشر دا جد ہے آنا، اس ویلے رب نے اے فرمانا، دینی میں سب نو رہائی سونے مدنی دے واسطے، دینی میں سب نو رہائی سونے مدنی دے واسطے، دو جگ دی کھیڈ رچائی سونے مدنی دے واسطے، ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے۔